ہاں جی، ہن کی لینا؟ مینوں بیگ لے کے دیوو۔ بیگ کنے کو لے دیاں؟ اگے اینے بیگ لے کے دتے، ہلے وی بیگ بیگ، لے لا جیہڑا۔ پتا نئیں کیہڑیاں تھکیاں دکاناں توں تسی مینوں بیگ لے کے دیندے او، سال وی نئیں کڈھدے تے ٹٹ جاندے۔ کی اوہ تھکیاں دکاناں، مثلاً دکاناں بہہ کے ساہ لیندیاں ہوندیاں؟ ارسلان، میرے نال بحث نہ کریا کرو، سمجھ آئی اے نا؟ میں جو کہہ رہی، مینوں تسی لے کے دینا وا۔ چل آ جا، عید کر کے عید نہ خراب کردی، لڑ پینی، ہر تہوار تے لڑ پینی۔ تسی کیہڑا روز روز مینوں شاپنگ تے لے کے جاندے او؟ شاپنگ تے منہ تے بند ہوندا نئیں، 24 گھنٹے شاپنگ، 24 گھنٹے شاپنگ۔ پتا نئیں کی ویچی جانی آ توں۔ ویچی جانی آں؟ میں تہانوں شاپر ویچن والی لگنی آں؟ اگے پرسوں چار بیگ لے کے دتے سی، پرسوں ای والے، اوہ کدھر گئے؟ کیہڑے؟ پھٹ گئے۔ السلام علیکم بھائی۔ وعلیکم السلام۔ کی حال اے؟ بھائی جان، لڑنا وا تے گھر چل جاؤ، دکانداری اے میری۔ اوتھوں جدوں تسی تے تہاڈا رولا میں سنن ڈیا۔ بھا جی، اسی اٹاں ماردے آ رہے اک دوجے دے۔ اس توں بعد وجنیاں اٹاں ای آ۔ اوہ بھاویں تسی آپس وچ مار لو یا تہانوں باہروں کوئی مار لے پاگل سمجھ کے۔ ایہہ تاں کوئی گل نئیں بھائی، جیہڑے گھر چ چار بھانڈے ہوندے، کھڑک ای پیندے آ۔ اوہ گھر تے نئیں، تسی تے بازار پھرن ڈئے او۔ تہاڈے گھر لڑائی نئیں ہوندی؟ تہاڈی بڈھی نئیں لڑدی؟ نئیں، انج دی میری بڈھی نئیں ہیگی، میرے نال نئیں لڑدی۔ تہاڈی بڈھی وی، تسی اپنی بڈھی نوں فیر اکٹھے بیگ لے کے دیندے ہووو گے۔ اکٹھے کی مثلاً؟ لوو تسی، اوہ اگے نہ لڑے۔ بھائی لڑو گھر جا کے۔ میری ایہہ نا بیگم نوں بیگ چاہیدا۔ بیگ اک نئیں چاہیدا، چار بیگ مینوں باتھ روم چ ٹنگن والے چاہیدے آ۔ تسی چار چھڈ کے 400 بیگ وی لوو تے اللہ دے حکم نال مکدے نئیں۔ اوہ ہینڈ بیگ ٹنگے نیں، آہ بیگ ٹنگے نیں، لیپ ٹاپاں دے بیگ نیں، شاپنگ بیگ نیں۔ ہاں۔ اپنے کول ہر قسم دے بیگ نیں۔ آؤ، تہانوں ویکھنا کی اے تہانوں؟ سارے بیگ مینوں وکھاؤ۔ سارے بیگ، ہینڈ بیگ وکھاواں تہانوں؟ نئیں نئیں، سارے بیگ جنے وی آ۔ چلو، میں تہانوں سارے بیگ وکھانا۔ ایہہ کیہڑا سٹیا بیگ؟ ایہہ لیپ ٹاپ the bag جی۔ آؤ اگے آؤ۔ ایہہ ویکھو، ایہہ ویکھو، پسند کرو۔ اگے ہو کے پسند کر لے، کرنٹ ماردا اوہ۔ تہانوں میں اگے ہو کے پسند کیتا سی؟ چل اگے آ جا، اگے آ جا۔ آ جا، اگے آ جا۔ تسی پچھے ہو رہ کے ایہناں نوں پسند کیتا سی تے فیر تہانوں لبھا وی تے اونجے دا ای اے۔ اوئے ہیلو بھائی، ساڈی لڑائی چ نا توں انج دی گل نئیں کرنی۔ ارسلان، چپ کر جا۔ کی نام اے ایہناں دا؟ ارسلان۔ ماشاءاللہ۔ ناں تے طبیعت اور شکل دے خلاف ای رکھیا ہویا بھائیاں نے۔ ہیلو۔ تسی کیہڑا رکھیا؟ خیر، اوہناں دے امی ابو نے رکھیا۔ تہانوں چاہیدا ہن۔ آہ بیگ دکھا میری بیگم۔ ایہہ بیگ ای نیں، ایہہ بیگ ای نیں بھا جی، ہور کی میں بورے ٹنگے آ؟ آہ بیگ آ؟ ایہہ تے بکری نوں جھاڑن والا جھولا لگدا۔ پتا نئیں کیہڑی بکری تیری جیہنوں ایہہ جھولا چڑھدا وا۔ ایہی لے لئیے جیہنے ایہہ بانہہ چ پا کے پھرنا وا۔ ہیلو۔ تہاڈی اپنی کمزور جی۔ ہاں۔ بھائی نا، کی گل، خیر آ؟ اوہنے بکری دا ذکر کیتا جی، میں پراؤڈ نئیں ہونا نا۔ آہ دیکھ بیگم۔ بھائی، کھٹے رنگ دا بیگ وکھاؤ۔ ہاں جی؟ کھٹے رنگ دا۔ کھٹے رنگ دا ہن بیگ نہ میرے کول پیا ہووے تے میں تہانوں کتھوں وکھاواں؟ کھٹا مکس وچ لبھ جانا اے، ویکھو۔ نئیں نئیں، مینوں کلا کھٹا چاہیدا۔ ہیں؟ کلا کھٹا۔ اوہ گول گپے والے کول لے لئیں۔ ہیں؟ گول گپے والے کولوں؟ میں رنگ دے کھٹے دی گل کرن ڈئی۔ جدوں بھابی کھٹا منگ رہی اے نا تے مبارک ہووے تہانوں، چھڈ دیو، ایزی ہو۔ خیر مبارک۔ نئیں نئیں، مبارکاں تے کنیاں ہو گئیاں ویرے۔ ہن روز روز مبارک ای دئی جانی اسی۔ لو جی۔ چل میرا سوہنا بیگ ویکھ۔ کھٹے رنگ دا بیگ نئیں جی ہے، کوئی ہور بیگ ویکھ لو تسی فی الحال۔ توں انج کر، ایدھر آ، آہ بیگ کھٹے رنگ دا ای آ۔ آہ ویکھو ہاں، انھے ہو گئے او بھائی تسی؟ تہاڈے سامنے کھٹے رنگ دا بیگ پیا۔ ماشاءاللہ، تسی دوویں میاں بیوی، مینوں لگدا تہاڈیاں اکھاں چ ککرے آ۔ ایہہ اورنج کلر آ، کھٹا کلر ہوندا اے یلو، پیلا، نیمبو والا کلر۔ اسی ایہنوں ای کھٹا بھائی نا، ایہنوں چار کو دفعہ دھونا، ایہنے کھٹے رنگ دا ہوئی جانا۔ نئیں، بلکہ تہاڈے ہتھ چ آ گیا تاں کھٹے رنگ دا ہو جانا، تاں رنگ ای اڈ جانا وا۔ نئیں، تسی غلط فیر سمجھے او، ایہناں دے ہتھ چ آیا کھٹے رنگ دا ہونا۔ ایہہ کالے دا ہونا وا، ایہنوں رنگ چڑھ جانا۔ لو جی، ایہہ لو۔ ارسلان، چپ کرو۔ آہ سوہنا لگدا۔ ہاں، ایہہ اچھا وا۔ پچھو ایہہ کنے دا؟ بہت اچھا وا۔ ایہہ انگلش بیگ آ، برانڈڈ بیگ آ بھائی جی۔ ایہہ بولدا وی آ؟ ہاں جی۔ انگلش چ بولدا اے؟ ایہہ بولدا ہوندا تے ایہہ ویکھو، ایہہ ویکھو، تسی ایہنوں گلے چ وی پا سکدے او، ایہنوں لاہ کے ایتھے لگ جانی اے۔ ایہہ بہترین آ۔ ایہہ تہانوں لبھ جاؤ گا 1500 دا۔ کیہڑا؟ ایہہ لا۔ 1500 دا لے کے دیوو، اچھے والا بنیا وا۔ توں گل سن لا، جیہڑا ایہدا 500-700 لینا، اوہ گل کر، اسی اک بیگ نئیں لینا۔ بھاویں تسی میرے لو چار لوو، جو چیز بارے جے اوہی آ۔ جیباں ویکھو نا اندر کنیاں، اینیاں تے تہاڈے بندے دیاں جیباں نئیں نیں۔ آہ ویکھو۔ میں اوہ وی خالی کرتیاں، کر میں ایہہ وی خالی دینی آ۔ نئیں، ایہہ تے تہاڈی ایہہ خالی نئیں ہونی، ایہہ بھری رہنی۔ ایہہ ویکھو، آہ کنیاں ای جیباں نیں، ایہہ ویکھو تے سہی نا، ہیں۔ تے ایہہ ہو گیا اک، تے ہور دسو مینوں، ہور تہانوں ہور کیہڑے کلر دا چاہیدا؟ ایہدے نال دی تہانوں اک ہور بیگ وکھاواں۔ ایہہ ویکھو، سکن کلر وچ، ایہہ ویکھو۔ آہ بیگ وی کمال جے، برانڈڈ بیگ جے۔ آہ بھاویں ہاں۔ پچھو کنے پیسے؟ ایہدے کنے پیسے؟ ایہہ ہو گیا 1800، ایہہ تہانوں میں 1500 چ دے دیاں گا۔ آہ وی 1500 منگ کے 1800۔ 1800 پا۔ او بھائی نا، تسیں گرمی نہ بند لگی۔ یار، 1500۔ اچھا، چلو ریٹ کر لاں گے۔ ہالا تیری گھر والے نہیں مندے، تیری بیوی نہیں مندی، میں تیری من لئی۔ میں 1500 دا لاتا بھرا میریا، 1500 دا لگ گیا۔ یار، توں مسئلہ نہ منے نہ منے، توں مینوں کیوں سنان دیا کہ نہیں مندی؟ یار، ایہہ منہ غصے والا نہیں ہیگا، تیری مہربانی اے، قسم چکا لا میرے کولوں۔ میریا ویریا، ایہہ منہ غصے والا نہیں، چپیڑاں کھان والا وا۔ کیہدے؟ توں مار کے ویکھ۔ اوہنے مارنی، میں کون ہندا تینوں مارن والا؟ نہیں، میں نہیں اپنے بندے نوں کدی سوچنا وی نہ۔ ہاں جی۔ میں مشرقی عورت آں، میں جدوں ماریا، میں گھر ماریا، بازار نہیں میں کدی ماریا۔ اور جتیاں نہ ماریا، مینوں لگدا۔ اوہنوں کیوں دسن نہیں، اوہنوں کیوں دسن نہیں اے؟ چلو چھڈ دیو، ایہہ دو۔ بیگ اوہنے لے کے دینے آ۔ بھا جی، 3000 روپیہ ہو گیا جی ایہناں دوواں دا۔ ہور وکھاؤ بھائی۔ ہور وکھا، ریٹ کر لینے آں۔ ہور مینوں دسو تسیں۔ اوہ پاٹا جیہا دکھا دے۔ پاٹا نہیں میں دینا ایہناں نوں۔ ایہہ وے بچیاں واسطے۔ ہاں، صحیح گل اے۔ تسیں چیزاں بچیاں دی رکھ سکدے او تے لیپ ٹاپ، پینسلاں پونسلاں۔ لیپ ٹاپ we رکھ سکدے او۔ ہاں، صحیح۔ مطلب ایہہ ڈبل تہانوں کم دے جائے گا۔ پچھو، ریٹ پچھو۔ تے ایہہ کنے دا؟ اک تہانوں میں ہور وکھا، ایہہ تہانوں دے دیاں گا میں 500 دا۔ چلو۔ اک ایہہ ویکھو وائٹ کلر دا۔ ایہہ ویکھو۔ ایہہ تے اگے وی دیکھو ہیگا۔ ایہہ وی برانڈڈ اے، ایہنوں صرف سرف والی ٹاکی مارنی اے تے ایہنے انج ہونا نا 0 میٹر۔ ہاں، ایہہ گھر جا کے مینوں تسیں سرف والی ٹاکی مار کے دینی اے۔ نہیں، جیہڑی سرف والی ٹاکی وجدی ہوندی تے اپنا نا ایہدا لش پش منہ کردا ہوندا۔ ایہہ ٹاکی تسیں آپ مارنی اے۔ نہیں، نہیں۔ بلکہ تسیں چھڈ دیو، ایہہ مینوں تسیں دے دینا، کل لے جانا، میں تہانوں آپ کہاں جی تہاڈے کولوں وی صاف ہوندا نا تے ایہنے چٹیائی مار جانی سی۔ کل نوں مکر جانا ویر تیرے نے۔ پیسے میں پہلے لے لینے، تسیں آ کے لے جائیو۔ نہیں، نہیں، توں پھڑائی جا مینوں بس۔ اک، دو، تن، چار بیگ ہو گئے۔ ہور وکھا دے۔ ہور ہن تہانوں اوہ ہن چار لے۔ تھیلے، تھیلے، اوہ سودے پان والے۔ سودے پان۔ مینوں سمجھ ہی نہیں لگن ڈئی۔ ایہہ لو۔ کی لینا کی آ ہن؟ بس۔ چپ کر جاؤ، تسیں کیہڑا مینوں روز روز لے کے آؤندے او؟ ایہہ میری دکان آ، تہاڈی پھپھی دا گھر نہیں جتھے تسیں رولا پاتا۔ تہاڈی مہربانی، باقی بازار والے کی سوچدے ہون گے؟ یار، جیہنے سوچنا نا اوہ سوچی جاوے، توں دینے آ تے اسیں لڑ کے لینے آ۔ ایہہ بیگ لوو۔ ویرے، ایہہ چ پائیا چینی آ جاؤگی؟ پائیا کی اے، ایہدے چ 3 کلو، 5 کلو، 8 کلو، 10 کلو آ جائے گی چینی۔ ہاں، صحیح اے، لیا، پھڑا۔ ہور کیہڑا چاہیدا بڑا؟ آہ لو۔ او توں انج کر، دو کو رکھ لے اپنے ویچن لئی، باقی سارے ہی ایہنوں دے دے۔ او کی کرنے اینے؟ تسیں مینوں روز روز لے کے آندے او؟ چپ کر جا۔ او میں تیرے توں تنگ آ گیا سویٹی، تنگ آ گیا تیرے توں۔ ہاں جی، کون جی؟ سویٹی آ میری۔ ماشاءاللہ، جنج بولدے نیں، سویٹی نہیں، سیٹی ہونا چاہیدا سی ایہناں دا نام۔ ہائے نا، خیر اے تہانوں؟ ہیلو، ایہہ کنے؟ تسیں اپنا سامان ویچنا کہ نہیں ویچنا؟ ہاں، میں ویچنا وا، میں تے تہانوں جو کہی جاندے تہانوں دیئی جانا۔ اچھا، ہن تہانوں سفری بیگ ادھا کلو فروٹ آ جاؤگا ایہدے چ، ادھا کلو؟ ہاں؟ ایہہ چ ادھا کلو فروٹ آ جاؤگا؟ ادھا کلو؟ ایہدے وچ تسیں بھاویں 10 کلو فروٹ پا لو۔ ٹھیک ہو گیا۔ سفری بیگ چاہیدا؟ ایہہ نہیں پینا۔ ایہنوں ایہہ نہیں۔ تے پینا نہیں تے ایہہ لو۔ چھڈ دیو تسیں، میرا مطلب کیہڑا لیلا لے لیا جیہنوں پکانے لاؤنے۔ یار، جو مرضی کرے میری سویٹی میرے نال۔ ہاں، ایہہ ویکھو۔ ہاں، ایہہ ویکھو نا، تسیں اکثر دو دو تن تن دناں واسطے جاندے او اپنے بزنس they چکر چ۔ اچھا نہیں لگدا، بندہ باندر ٹائپ لگدا، بیوی نال آیا۔ لگدا کی مطلب؟ او! ہاں، نہیں۔ کی مطلب؟ ارسلان، چپ کر جاؤ۔ سویٹی، تنگ آ گیا میں۔ میں تہاڈے دوواں توں تنگ آ گیا، سویٹی توں وی تے ارسلان توں وی۔ اوہ کیوں؟ وجہ؟ دینا میں۔ بلا وجہ۔ دکھانا بھائی نوں۔ ایہہ سفری بیگ ویکھو۔ ہاں، ویکھو، تسیں سفر تے جاندے او نا اکثر اپنے بزنس they مسئلیاں چ۔ ایہہ ویکھو، ایہدے وچ تسیں جنے مرضی کپڑے پا لو، جنے مرضی کر لو۔ اچھا، لے وی جانو، جتھے میرا تہانوں لجان تے نہیں دل کردا نا، میں تہانوں بیگ چ پا کے لے جاؤں گی۔ اچھا، تسیں گھر اچھا، کنے پیسے ہو گئے سارے دے؟ تہاڈا ہو گیا جی، ایہہ اپنا، 3000 اوہدا تے 500، 3500، 3500 تے 1200، اپنا ہو گیا 4200، 4400 روپیہ ایہدا تے دو کو ہور وکھا دیو۔ ایہہ لینا جی؟ ہاں جی۔ 4400 دا تے ایہدا جیہڑا تہانوں لا لاں گا میں 300 تے ایہہ 200-200 روپے دے۔ دو کو ہور وکھا دیو، خالہ دی کڑی واسطے لینے میں۔ آہو، اوہ وی لے لا۔ بیگ ہی ویکھنے جے؟ ہاں جی، ہاں جی۔ بیگ ہن تہانوں دو ہور وکھا دیاں۔ ایہہ لو، اک ایہہ بیگ ویکھ لو، ایہہ وی بیگ بڑا بہترین۔ ایہہ ویسے ڈھولکی واسطے صحیح نہیں، ہے نا؟ ماشاءاللہ، ماشاءاللہ، ویری گڈ۔ ماشاءاللہ۔ او یار، ویاہ تے جانا۔ لائی خیر، مولا بھاگ لگے۔ او، نہ۔ نہیں، نہیں، نہیں۔ فیر ڈھولکی دا کی کم آ جی؟ ویرے، جو توں سمجھن ڈیا، اوہ نہیں آ۔ ہاں۔ ایہہ، اوہ آن ڈئی نا خالہ دی کڑی دی تیل مہندی۔ ہاں، اوہدے چ ہاں، تے اوہناں نے نا کہیا کہ ڈھولکی تسیں اپنے محلے چوں لے کے آنی۔ اچھا جی، ایہہ ہن تہاڈا ہو گیا جی، 4600 روپیہ اوہدا، تے ایہہ تہاڈا ہو گیا جی، 2500 ایہدا، 1500 ایہدا، 3-4 ہزار تے 500 ایہدا، تے 4500، 4500 تے 4500، 9000 روپیہ۔ ہاں، دیو۔ 9000 تے ایہناں دا سچ، ایہہ کنے تھیلے لئے نیں تسیں؟ اک تے دو۔ ہاں۔ 9000، 9200 روپے دے۔ ہن کوئی لیس کر لے۔ لیس 200 تہانوں چھڈ تا، 9000 دے دیو۔ توں انج کر، 9000 چھڈ دے، 200 لے لا۔ ارسلان، تینوں چپیڑاں وجنیاں وا، جیہڑی میں گل سٹارٹ تے۔ کینوں چپیڑاں؟ تینوں۔ ایہہ بیگم، ہن اینا کوئی گل نہیں، تسیں بیگ دیو، میں گھر جاواں، تسیں بھاویں چپیڑاں کھاؤ تے بھاویں پیسے دے کے آ جانا۔ آ توں آ لے کے چل۔ چپیڑاں دے بھا وی نہیں دینا ایہنوں، چپیڑاں وی بہت مہنگیاں پینیاں مینوں۔ اوئے، ایہنوں کی ہوندا؟ تیرے نال ریٹ ہو گیا لے؟ ایہنوں کی مطلب؟ چپیڑاں والی کیہڑی گل ہوئی؟ توں سالا واں میرا، میں تیرے نال ادب نال گل جے میں کہواں ہاں تے فیر مفت دے دوں؟ میں کدی وی نہ دے دوں۔ تے فیر ایہہ کیوں، کیوں، کیا کیوں، کیا کیوں؟ کیا کیوں، کیا کیوں؟ اچھا، بحث تسیں بعد چوں کر لینا، پہلے مینوں بیگ دے دیو۔ آ توں آ بیگ لے کے چل۔ پہلے پیسے تے دیو۔ او میں دنا پیسے۔ جدوں میں اپنا بندہ جو تیرے کول چھڈ کے چلی آں، تینوں بے اعتباری آ۔ ہاں۔ ایہدا کی میں وٹنا ای اے، ایہہ تے میں کباڑ چ وی ویچاں تے ایہدا ککھ نہیں مینوں 500-400 توں اتے لبھنا۔ عزت دار محلے چ بندہ وا میرا، ٹھیک اے نا، پیسے دے کے جاؤ گا تینوں۔ تے ایہنوں محلے لے آ توں پھڑ، میں پیسے دیواں۔ عزت دار نوں لے جا۔ اوئے اچھا، دین لگا پیسے۔ اوتھے محلے چ پریا مکا تے کوئی ایڈا عزت دار آ۔ پیسے دے پہلے۔ پریا ای مکے گی، کی ہو گیا؟ او پیسے دنے آں، ہتھ دا نہ لا، تہاڈے ہو گئے۔ کڈھو پرس فیر۔ آ پھڑ ذرا۔ آ چل، توں چل۔ توں چل میرا سوہنا۔ جلدی کرو، پیسے دیوو، میں تھکن ڈئی آں، ڈگ پینا وا میں۔ ایہہ پیسے دے دینے۔ آ لے 500 روپیہ۔ باقی کل آواں گے نا۔ باقی کل آواں گے، دے داں گے۔ چل چلیے۔ ادھر۔ او کی ادھر، چلو پرے۔ او توں چل، او توں چل۔ اسیں تے پیسے نہیں دتے تینوں۔ ادھر، ایہہ 500۔ ہاں، تے ایڈوانس آ نا۔ ایڈوانس آ ایہہ۔ ایتھوں میں تہانوں اک قدم نہیں ایتھوں پٹن دینا۔ میں سویٹی وی ایتھے رکھ لینی اے تے اوہنوں وی پٹا پا لینا تے ارسلان نوں وی پٹا پا لینا، سمجھیا؟ پٹا پا لینا۔